الحسن والحسين هما ريحانتاي من الدنيا اللهم أبناي وأبنى بنتي اللهم إني أحبه وأحب من يحبه أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الرؤوف الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سبحان اللہ. نازی کی ضرورت ہے نہ نیازی کی ضرورت ہے، میدان جنگ میں مردان غازی کی ضرورت ہے. سبحان اللہ. ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے. سبحان اللہ. آداب شریعت کا وہ شناسہ کیسا، جس کا نانا ہو ساقی کوثر وہ پیاسا کیسا. کیوں نہ فخر سے جھومے رسول عربی، ہر کسی کو نہیں ملتا نواسا ایسا. سبحان اللہ. شہیدوں کے لہو سے جو زمیں سیراب ہوتی ہے، بڑی سرسبز ہوتی ہے بڑی شاداب ہوتی ہے. شہادت کی حقیقت کو سمجھتے ہیں خدا والے، شہادت اس کی خوب دے گئے ہیں کربلا والے. سبحان اللہ. کٹا کر گردنیں بتلا گئے ہیں کربلا والے، کہ طاقت کے آگے جھک نہیں سکتے خدا والے. سبحان اللہ. سبحان اللہ. افضل ہے کل جہاں میں گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا. ایک پل کی تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی زمانہ حسین کا. سبحان اللہ. سبحان اللہ. واجب الاحترام برادران اسلام، معزز محترم بزرگوں اور نوجوان بھائیوں، برادر محترم فاضل عزیز حضرت مولانا عبدالحی دامت برکاتہم العالیہ دے حکم دی تعمیل جامع مسجد عثمانیہ اللہ آباد دے سالانہ اجتماع دے اندر اللہ تبارک و تعالی نے تواکوں میں کو آمن دی توفیق نصیب فرمائیے. اللہ سے کنوں دعا ہے اللہ پاک اس جیسے پروگرام کو انہیں ادارے کو ہمیشہ واسطے شاد و آباد فرماوے. انہیں جگہیں تو انسان کو عقائد حقہ اعمال حقہ دی اطلاع اور آگاہی تھی دیئے، اور ماشاءاللہ تہاڈے اجتماع کو بھرپور حاضری کو دیکھتے دل باغ باغ تھی گئے. اللہ پاک سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے توفیل اساں سارے دا جملہ جائز حاجات کو پورا فرماوے. آمین. یہ مہینہ محرم الحرام دا مہینہ ہے. آج 12 محرم دی رات ہے. محرم الحرام دا مہینہ اللہ رب العزت نے
ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ، کہ اللہ نے 12 مہینے بنائے، 12 مہینے دے وچوں اللہ نے 4 مہینے کو زیادہ احترام دے قابل بنائے، جے کو اشہر حرم قرار دیتے۔ پہلا مہینہ رجب المرجب دا، دوجا مہینہ ذی القعدہ دا، تیجا مہینہ ذی الحج دا، اور چوتھا مہینہ محرم الحرام دا۔ یہ 4 مہینے او ہیں جن کو صرف قرآن نے نہیں، قرآن تو پہلے والے کتابیں دے اندر بھی انہیں کو قابل احترام قرار دیتا گئے۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور مبارک کنوں بھی پہلے یہودی بھی انہیں 4 مہینے دا احترام کرندے ہن، عیسائی بھی انہیں 4 مہینے دا احترام کرندے ہن، اور ان وقت جڑے مشرکین ہن وہ بھی انہیں 4 مہینے دا احترام کرن ہا، حتیٰ کہ چور لوگ چوری کنوں رک ونجن ہا، ڈاکو ڈاکے کنوں باز آ ونجن ہا، گناہگار اپنے گناہ کنوں باز آ ونجن ہا۔ انہیں دا عقیدہ اور نظریہ ہا کہ انہیں مہینے دے اندر اساں ہر کم کر سکدوں، لیکن او کم جڑا انہیں دے احترام دے خلاف ہوئے، بھاویں اساں گناہگار کیوں نہیں، یہودی کوئی نہیں، عیسائی کیوں نہیں، لیکن او بھی انہیں دا احترام کریں دے ہن۔ اللہ رب العزت نے قرآن نازل فرماتے ہوں احترام کو شریعت محمدیہ دے اندر بھی برقرار رکھے۔ قرآن مجید نے ایک سوال نقل کیتے صحابہ کرام دا، شاگردیں سوال کیتے استاد جی سا کو ایک مسئلہ دساؤ۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے سوال کیتے، اے اللہ دے رسول ساکو ایک فتوہ دیو، ساکو ایک سوال دا جواب دیو۔ جی میرے شاگردوں تورا سوال کیا ہے؟ اللہ نے ان سوال کو جڑا صحابہ کرام نے کیتا ہا قرآن دا حصہ بنائے، فرمایا یسألونک عن الشہر الحرام، اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، تائیں کنوں توارے شاگرد اس سوال کریں دن، یہ مسئلہ پوچھ دے پن کہ اسا انہیں شہر الحرام دے اندر جائیں کو تسا حرمت والے مہینے قرار دیتن، او رجب دا مہینہ ہے، او ذی القعدہ دا مہینہ ہے، او ذی الحج دا مہینہ ہے، او محرم الحرام دا مہینہ ہے۔ این شہر الحرام دا مطلب کیا ہے؟ شہر الحرام دا معنی کیا ہے؟ ان دے اندر اساں کیڑے کیڑے کم نسے کر سکدے اور کیڑے کم زیادہ کروں؟ اللہ رب العزت نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے این سوال کو نقل کرتے جواب اللہ نے دیتے۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب اپنے شاگردیں کو یہ سوال دا جواب دے دیو، قل قتال فیہ کبیر، اے محبوب پوچھن والے سائل کو دسا دیو کہ تسا ای مہینے دا احترام کرنے، احترام دے خلاف جو کم بھی ہوئے وہ نہیں کرنا۔ قل قتال فیہ کبیر، انہیں مہینے دے اندر کہیں نال جنگ کرنی، کہیں نال قتال کرنا، کہیں نال لڑائی کرنی، حتیٰ کہ جہاد جیسا مقدس عمل بھی انہیں مہینے دے احترام دے خلاف ہے۔ انہیں مہینے دے اندر جہاد جیسا عمل بھی کبیرہ گناہ ہے، وہ بھی نہ کرا ہے۔ کہیں دی توحید، کہیں دی تذلیل، کہیں نال جھگڑا، کہیں نال خون ریزی، کہیں نال قتال، اے نہیں کرنا۔ قل قتال فیہ کبیر، انہیں مہینے دے اندر قتال کرنا کبیرہ گناہ ہے۔ میں کوئی تو ایک درس ملیا کہ جائے ملے اللہ پاک فرمے دے پن اے 4 مہینے ہیں، رجب، ذی القعدہ، ذی الحج، محرم الحرام، میں باقی 3 مہینے دو ہٹتے، صرف محرم الحرام ای مہینے دے پیشے نظر رہا دا۔ اے محرم اللہ نے اشہر حرم وچ قرار دیتے، اے محرم الحرام دے نال
حرام دا لفظ رلاتے قابل احترام بنایا گئے محرم الحرام دے مہینے دے وچ اللہ نے فرمایا قل قتال فیہ کبیر ای مہینے دے اندر کہیں دا خون بہاونا کہیں نال جنگ کرنی کہیں کو قتل کرنا کبیرہ گناہ ہے میں کو مسئلہ ملیا جیوے ای مہینے دے اندر کافر کو مارن نہ جائز ہے مسلمان دا قتل ہوں کنو بھی وڈا گناہ ہے جیوے ای مہینے دے احترام دے پیش نظر کافر دا خون بہاونا حرام ہے میں کو اے مسئلہ ملیا کہیں بھی مسلمان دا خون بہاونا حرام ہے جیوے کہیں کافر دا خون بہاونا ای مہینے دے احترام دے پیش نظر حرام ہے اتھا میں کو اے بھی مسئلہ ملیا اپنا خون بہاونا بھی ای مہینے دے احترام دے خلاف ہے بچے دے سر تے چاقو رکھتے اوندا خون بہاونا بھی ای مہینے دے احترام دے خلاف ہے اپنے سینے دے اتے یا اپنی پشت دے اتے مچھلی مارتے چھری مارتے اوندا خون بہاونا بھی حرام ہے اللہ فرمینے پن قل قتال فیہ کبیر انہیں مہینے دے اندر قتال کرنا خون ریزی کرنا کبیرہ گناہ ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے امتی نے ای وجہ کنو ای مہینے دے نال محرم الحرام دا لفظ استعمال کیتے حرام دے دو معنی ہیں ایک معنی اوہ ہے جڑا قرآن اچ ہے اشہر حرم محرم الحرام اے حرمت والے مہینے احترام والے مہینے انہیں مہینے دے احترام دے پیش نظر اسائیں دے وچ عبادت کرنی ہے کہیں نال قتل و قتال نہیں کرنی کہیں نال جنگ نہیں کرنی کہیں نال خون ریزی نہیں کرنی دوجا مہینہ محرم الحرام دا اے ہے حرام دا مانا ممنوع تھی بنا کہیں شاہدہ حرام تھی بنا جیویں اساری شریعت دے اندر شراب حرام ہے زنا حرام ہے جوا حرام ہے سود حرام ہے محرم الحرام دے نال لفظ حرام کیوں رلایا گے اندی وجہ ہے ان دے اندر جنگ کرنا حرام ہے خون ریزی کرنا حرام ہے ان دے اندر کئی ایسا کم کرنا جڑا کم خلاف شرع ہوئے وہ حرام ہے ان دے اندر صرف اور صرف احترام اور شریعت محمدیہ صلی اللہ علیہ وسلم دی پابندی لازم ہے ولمے کو ای نا کنو بھی اے مسئلے دا پتہ چلیا قرآن دے اشہر حرم آکھن کنو بھی ای مسئلے دا پتہ چلیا کہ اے مہینہ کہیں بھی ایسے مہینے دے بارے جی میں باقی مہینے ہیں 3 مہینے اشہر حرم دے اندر ہیں ان دے اندر بھی اللہ دی عبادت کرو ان دے اندر بھی گناہ باقی مہینے دی نسبت گناہ کنو زیادہ بچو ای مہینے دی محرم الحرام دی بھی خاص خاصیت ہے قتال کرنا جنگ کرنا خون ریزی کرنا حرام ہے ای وجہ کنو اسا آکھے دوں نہ کہیں بے کو قتل کرو نہ اپنا خون بہو نہ کافر دا خون بہو نہ مسلمان دا خون بہو نہ کہیں بے سر دے وچو خون بہو نہ اپنے سر وچو خون بہو نہ کہیں بے دے جسم دے اتے کوئی برچھا مارتے خنجر مارتے اندی خون ریزی کرو نہ اپنی خون ریزی کرو کیوں قل قتال فیہ کبیر ای مہینے دے اندر قتال تے خون ریزی کرنا کبیرہ گناہ ہے یہ وجہ ہے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے ایک کم بھی سکھائے آپ نے فرمائے اللہ نے ای مہینے دے وچ روکے کہ ایک کم تسا نیوے کر سکدے ایک کم او ہے جڑا ہی مہینے دی نسبت نال میں تو کو دساون چاہنا کہ ایک کم تسا کرنے آپ صلی اللہ علیہ وسلم کی نو پوچھا گیا اے اللہ دے رسول اسا محرم الحرام وچ کیا کروں باقی کم میں کنو تا روک دیتے ہوئے کرنا کہا کم ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے مسلم شریف دی حدیث ہے افضل الصیام بعد رمضان شہر اللہ المحرم رمضان دے بعد سب تو زیادہ افضل روزے رکھن واسطے محرم الحرام دا مہینہ ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جیڑا بندہ محرم الحرام دے اندر ایک روزہ رکھے سے اللہ ایک روزے دے بدلے 3 روزے دا ثواب عطا کرے سے جیبل دا محرم تھی ہے فرعون غرق تھا یہودی بنی اسرائیل موسیٰ علیہ السلام سمیت انہیں دی قوم دا محرم کو روزہ رکھیں دی ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم بھی دا محرم کو روزہ رکھیں دے ہم صحابہ اور اہل بیت بھی دا محرم کو روزہ رکھیں دے ہم
آپ نے آخری سال ارشاد فرمائے لوگو اگر آئندہ سال اللہ تعالیٰ نے سکو زندگی عطا فرمائی تو میں 10ویں دے نال ایک روزہ پیار علیہ ساں یا 9 دا کٹھے رکھے ساں یا 11 دا روزہ کٹھے رلے ساں 9 10 دو جہاڑے روزے رکھے ساں یا 10 تے 11 دو جہاڑے روزے رکھے ساں تاکہ یہودی نال مشابہت نہ تھیوے او ایک روزہ رکھے دن اساڈی امت 2 روزے رکھے سے لیکن پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دوجا سال نہ پاتا آپ دنیا تو چلے گئے گویا آپ نے ایک سبق دیتا گناہ کبیرہ اے ہے کہ انہیں اندر خون بہاؤ اور انہیں اندر افضل عبادت اے ہے کہ تسا روزہ رکھو روزے نال اللہ کو راضی کرو روزے نال میں محمد کو راضی کرو روزے نال امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو راضی کرو یہ وجہ ہے اے محرم الحرام دا مہینہ شاید اسا تسا سمجھے ایکو عظمت ملی ہے امام حسین دی شہادت دی وجہ کنو شاید ایکو فوقیت ملی ہے شہادت حسین دی وجہ کنو شاید ایکو احترام ملے واقعہ کربلا دی وجہ کنو میدان نہیں ایدہ احترام ہوں ویلے بھی ہاں جرن پیارے پیغمبر دنیا تے تشریف نہ گھنائے ہن انہیں مہینے دا احترام اون وقت بھی ہاں جیبل امام حسین شہید نہ تھے ہن واقعہ کربلا نہ تھیا ہاں جیبل قرآن نازل تھی نہ پیا ہاں انہیں مہینے دا ہوں ویلے بھی احترام ہاں لیکن اللہ نے امام حسین کو محرم الحرام دے اندر شہادت دیتے کیونکہ اے احترام والا مہینہ ہاں اور حضرت امام حسین بھی اچھی شخصیت ہن اعلیٰ شخصیت ہن عرفہ شخصیت ہن انہیں دی قربانی بھی اچھی ہے شہادت بھی اعلیٰ ہی اللہ نے انہیں دی شہادت محرم میں چرختے انہیں دی شہادت کو اللہ نے 4 چاند لوا لیتے اے محرم الحرام دا مہینہ بہو قیمتی اور افضل مہینہ ہے انہیں اندر اے 2 چیزاں ایک کہیں دی خون ریزی کنوں بچنا خون ریزی کرنا حرام دوجا حکم پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا روزہ رکھو اسا تسا ایک بندہ مسئلہ پوچھ دے مفتی صاحب میں ای مہینے دے ای راتی دے اندر بیوی نال ہم بستری کر سکتا جے ملے اپنی بیوی نال ہم بستری نہ کرے سے بے نال کرے سے کوئی ایسا لحظہ نہیں کوئی ایسا وقت نہیں جیڑے وقت دے اندر خامد کو منع ہوئے کہ تو اپنی بیوی نال ہم بستری نہ کر سوائے حیض اور نفاس کی حالت دے 24 گھنٹے دے وچ ڈیہی تے رات دے وچ 12 مہینے دے اندر اللہ نے شہوت کو پوری کرن کی جگہ ہی بیوی رکھے کیا بندہ آوے دے استاجی میں کو ایک مسئلہ دسو کیا میں ہی جہاڑے 9 تے 10 دے جہاڑے کاروبار کر سکدا بابا کر سکدی کہ تھیں منع کوئی نہیں نہ قرآن نے کاروبار وچوں منع کیتے نہ قرآن نے دکان کھولن تو منع کیتے نہ حدیث وچ منع ہے کہ تو ہی نے جہاڑے کاروبار نہیں بھی کر سکدا دکان نہیں بھی کھول سکدا تجارت نہیں بھی کر سکدا نہ قرآن وچ کی تھیں ہے کہ ہی نے جہاڑے دے اندر تے صرف کالے کپڑے پاونے پیرو ننگا ٹرنے گھر دے اندر جرا ہماچا ہے کھٹڑا ہے 4 پائی ہے کو موندھا سٹنے یا ہی کو غمگینی دی حالت وچ گزارنے یا سوگ دی حالت وچ گزارنے نہ اے چیزاں قرآن چھن نہ اے حدیث چھن تیجا میرا آپو بڑا ہویا چیزاں ہیں ہاں تو اگر میں تے کنو سوال کراں تو جو آدھی انہیں مہینے دے اندر کاروبار نہ جائز ہے کیا اللہ دے قرآن چاہے کیا نبی دے فرمان چاہے نہیں نہ قرآن چاہے نہ نبی دے فرمان چاہے کیا تو جو آدھی انہیں مہینے دے اندر بھانا مالو کھانا نہ پکاؤ سالن نہ پکاؤ کپڑے کالے پاؤ پیرو ننگے ٹرو کھٹڑا مودہ سٹو میں تے کنو سوال کرے ساں اللہ دا قرآن اعلان کریں دے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا میدان عرفات دے اندر اللہ نے آیت بھیجی آج تیری دین مکمل تھی گے اسلام مکمل تھی گے قرآن بھی آگے
حدیث بھی آگے قرآن اچ کتھائی نہیں ای مہینے دے وچ کپڑے ای پاوڑن جتی لہمنی ہے کھٹرے مودے کرنن ہاں تیرا ایک جواب تھی سکدے بھئی یہ کالے کپڑے کیوں پہنا بھئی یہ سوگ دا مہینہ ہے میں کھٹرے مودے کیوں کرینا سوگ دا مہینہ ہے میں سبیل کیوں چلینا امام حسین دی محبت چلینا میں خیرات کیوں چلینا امام حسین دی محبت چلینا میں دا اگر امام حسین دی محبت ہے ول امام حسین دی محبت چاہتے تو سبیل نہ چلا بلکہ روزہ رکھ پیارے پیغمبر دا بھی روزہ رکھن دا حکم ہے امام حسین بھی 9 دے دہاڑے پیاسا ہے 10ویں دے دہاڑے پیاسے دی حالت دے اندر شہید تھی نہ پہ امام حسین دے رفقا بھی بھوکے تے پیاسے ہیں اگر میں بھی تو بھی آج ہی وجہ کنو جلسہ کریں نو مولانا عبدالحی صاحب فرمیدن میں 11 محرم الحرام کو ای وجہ کنو جلسہ کریں دا میرے بزرگ مولانا غلام قادر صاحب ہر سال سالانہ جلسہ کریں دے ہن آج تو آدھی میں مولانا عبدالحی صاحب دے پیچھوں وقت جمعہ ادا کریں دا میرا والد صاحب ہی مسجد جمعہ ادا کریں دا اگر ای ابے دی سنت کو زندہ کریں دے ہوئے تو جمعہ دی سنت بھی عمل کرنی خیرات دی سنت تے بھی عمل کرنی اور جلسے دی سنت تے بھی عمل کرنی ول امام حسین دی زندگی کو کیوں نہیں بھی پڑھدا امام حسین بھکھا ہی نہیں دہاڑے کے تو بھی بھکھا رہتے روزہ رکھتے گزار امام حسین پیاسا رہ گئے تو بھی پیاسا رہتے روزہ گزار ہاں اگر تو آکھیں میں سبیل چلے نا انہا ایسال ثواب دی نیت ہوں دیئے خیرات کرے نا ایسال ثواب دی نیت ہوں دیئے ایسال ثواب دا مطلب ہے میں کوئی ثواب دا کم کرا اللہ کنو دعا کرا اللہ میں ثواب دا کم کیتے میں تائیں کنو دعا پہ کرے نا ہینا ثواب میرے ابے کو پجا میری اممہ کو پجا امام حسین کو پجا نبی دے طفیل سارے اہل بیت دے شہداء کو پجا جیڑا اللہ 9 تے 9 محرم دی خیرات دا ثواب پجے دے اوہ خدا 11 تے 12 محرم دی صدقہ تے خیرات دا بھی ثواب پجے دے اوہ خدا باقی سفر دے مہینے وچ بھی ثواب پجے دے لیکن تے کو اگر کہیں مسئلہ نہ ہے اگر میں محرم وچ سبیل نہ چلی تو میں محب حسین وچ شمار نہ تھی سا غلط گال ہے اگر تے کو کہیں مسئلہ نہ ہے کہ اگر میں محرم دے مہینے دے اندر قبرستان نہ گیوں میری حاضری قبول نہ تھی سے میں امام حسین دے محبت کرن والے وچ شمار نہ تھی سا تے کو کہیں غلط نہ ہے قبرستان ضرور بن لیکن ہونے واسطے اے تخصیص نہ کر کہ صرف 6 اور 7 یا 8 محرم کو بجنے اگے پیچھے بجنا شاید سنت نہیں سنت محرم الحرام دے مہینے چھے نہیں نہ قرآن وچے نہ حدیث چھے اے تیرے میرے اپنے رواج ہیں تیرے میرے اپنے بڑے ہوئے دہاڑے ہیں دین اوہ ہے جڑا رب دے قرآن نے بیان کیتے حدیث اوہ ہے جڑی رب دے قرآن نے بیان کیتے شاید سنی مسلمان اے سمجھے اے آکھے کہ یار میں کو تمار کا تانا دے دن میڑھا دے دن کہ تو تا محب حسین کہنی اہل بیت نال محبت نہیں بھی کرے نا ایک اسا کالا کپڑا پاتے امام حسین نال محبت کیتیے اسا خنجر تے چری مارتے امام حسین نال محبت کیتیے واہ حسین تے یا حسین آختے امام حسین نال محبت کیتی ہے او سنیو تو ساوی سینہ چوڑا کرتے آکھیا کرو کہ صرف تینی محبت کیتی اگر تین محبت کیتی ہے میرے علم میں نہیں تین پتہ نہیں بے وضو کیتی ہے باوضو کیتی ہے نشے وچ کیتی ہے بغیر نشے وچ کیتی ہے گلی وچ کیتی ہے سڑک تے کیتی ہے گھر وچ کیتی ہے جتی پاتے کیتی ہے بغیر جتی پاتے کیتی ہے آج سنی مسلمان کی نو پوچھ میں محمد دا ذکر کیویں کیتے محمد دی آل دا ذکر کیویں کیتے اہل بیت دا ذکر کیویں کیتے میں جے ویلے محمد تے آل محمد دا تذکرہ کرے نا ذکر کرے نا پہلے باوضو تھی نا اللہ دے گھر دے اندر اللہ نماز کی نیت کرے نا زبان کو تلاوت نال پاک کرے نا تسبیح نال پاک کرے نا تلاوت نال پاک کرے نا والوعدہ کرے نا التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی اللہ میں وضو کیتم مقصد تیری رضا ہا نماز پڑھیم مقصد تیری رضا ہا
جو عبادت کرے نا تے کو خوش کرن واسطے کرے نا ول صرف اللہ کو نہیں پیادا واللہ دا پہ السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ میں اپنے محمد نبی تے سلام بھی بھیجے نا رحمت بھی بھیجے نا برکت بھی بھیجے نا اندے بعد آدے اللہم صلی علی محمد وعلی آل محمد اے اللہ محمد تے بھی رحمت بھیج آل محمد تے بھی رحمت بھیج واللہ دے اللہم بارک علی محمد وعلی آل محمد اے اللہ محمد تے بھی برکت بھیج آل محمد تے بھی برکت بھیج والظہر دی نماز تے ہو سے ولا ایہو درود پڑھ سے عصر کو ہم دے ولا ایہو درود پڑھ دے والمغرب کو ہم دے ولا ایہو درود پڑھ دے عشاء کو ہم دے ایہو درود پڑھ دے نماز تراویح ادا کریں دے ایہو درود پڑھ دے نماز جنازہ پڑھ دے ایہو درود پڑھ دے نماز عید پڑھ دے ایہو درود پڑھ دے نوافل پڑھ دے والوی دعا کریں دے اللہ محمد تے بھی رحمت بھیج آل محمد تے بھی رحمت بھیج اللہ محمد تے بھی برکت بھیج آل محمد تے بھی برکت بھیج ہونو سنی مسلمان سینہ چوڑا کرتے آکھے پتہ نہیں تیلی محمد تے آل محمد دا ذکر کیتے بے وضو کیتی یا با وضو کیتی آج سنی دی محبت دے جیوے بھی محمد دا ذکر کیتے اللہ دے گھر دے اندر نماز دی حالت دے اندر پاک تھی تے محمد تے آل محمد دا ذکر کیتے عظمت اہل بیت زندہ باد عظمت اہل بیت زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر محمد تے آل محمد دا ذکر سبحان اللہ ماشاءاللہ آل محمد اہل بیت کہہ کو اکھے نہ ماشاءاللہ اور اگر اے آکھنا سبحان اللہ جب تک سینہ کو بھی نہ کرو خون نہ نکلے چھالے نہ تھیویں ان وقت تک محبت قبول نہیں نہ سنی مسلمانوں اگر ایک کم جائز ہوندہ تب پیارے نبی علیہ السلام 12 ربیع الاول کو وفات پاتی ہے ابو بکر عمر عثمان و علی 12 ربیع الاول کو ماتمی مجلس منعقد کرنا اگر ایک کم جائز ہوندہ مولا سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ 21 رمضان کو شہید تھے ہن امام حسن مجلس منعقد کرے رہا جلوس کڑے رہا امام حسین کرے رہا امام حسن شہید تھے زہر لیتا گے امام حسین نے نہیں کیتا غزوہ احد دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سکے پیارے چاچا حضرت ہمشادہ حمزادہ لاشا سامنے ہے ہاتھ الگ ہن پیر الگ ہن سر کی کھوپڑی الگ ہے زبان الگ ہے کن الگ ہن نک الگ ہا 12 دے 12 جسم دے ٹکڑے ہن بلاوی پیارے پیغمبر نے اے مجلس منعقد نہیں کی تھی ہر سال ماتم نہیں کیتا صبر دا مظاہرہ کیتے کیونکہ اللہ دا بھی اعلان ہا ان اللہ مع الصابرین اللہ صبر کرن والے دے نال ہے میرے پیارے نبی دا بھی اعلان ہا لوگو میں محمد بھی اپنے سکے چاچے دے لاشے تے کھڑتے ماتم نہیں کیتا آہو فغا نہیں کیتی جزا و فضا نہیں کیتی میں محمد بھی صبر کیتی وینا حضرت علی دی شہادت تے امام حسن نے بھی صبر کرتے امام حسین نے بھی صبر کرتے امام حسین دی شہادت تو بعد سیدہ زینب امام زین العابدین 40 سال زندہ رہ گئے کوئی اس قسم کا پروگرام نہیں کیتا گیا انہیں بھی صبر کیتے اسا سنی مسلمان بھی انہیں دے نقش قدم تے چلتے اعلان پہ کرے نو اللہ نے کہیں بے کامچ برکت نہیں رکھی مائیت نہیں رکھی رحمت نہیں رکھی اللہ بھی صبر کرن والے دے نال ہے نبی بھی صبر کرن والے دے نال ہے اسا سنی مسلمان بھی صبر کرن والے دے وچوں ایک بندہ آکھن لگا یار تسادو حضرت اویس کرنی رحمت اللہ علیہ واقعہ سنیا اس میں بھی انہیں کو پتہ لگا جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غزوہ احد ایک ڈنڈ مبارک شہید تھے تے او موجود تک ہے نا ہم انہیں کو جو اطلاع ملی انہیں ہاتھ نال دند چھک سچا جو نبی سنگا بھی دند شہید تھے میرا بھی شہید تھی وجہ ولا ہوں سوچا پتہ ہے نبی سنگا دند اے بے پاسے آلہ ہوئے ولا انہیں اے بے پاسے آلہ دا تروڑ چھوڑی ولا شک کیا جو پتہ ہے اتلا ہوئے ولا اتلا تروڑ سچا
پتہ شک پیا جو اتلا ایبے پاسے دا ہوئے ایبے پاسے والا دن ٹرٹ گیا ایویں کریں دے اے واقعہ بیان کیتا ویندے جو 32 دند حضرت اویس کرنی نے شہید کروا چھوڑے مولوی صاحب انہیں بھی تو خون بہایا تسا کیوں میں وہیں دے انہیں بھی تو خون بہایا میں کہ اگر بہایا ہوئے ہاں تو اساں بھی ضرور بہوں اویس کرنی بھی اگر ایک کم کیتا ہوئے ہاں اساں ضرور کروں ہاں لیکن اویس کرنی دا واقعہ تو لکھا قرآن دی کئی مستند تفسیر دے اندر ہوئے جو اویس کرنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دند مبارک دا سنتے وہ اپنا خون بہے وہ اپنا دند شہید کروائے تو تا 32 آدھی میں تا ایک تا لکھا وہ آکھے میں کیول قرآن دی تفسیر اچ کوئی نہیں وہ حدیث اچ لکھا دے بخاری اچ لکھا مسلم اچ لکھا ابو داؤد اچ لکھا ترمذی اچ لکھا بہقی اچ لکھا دار قطنی اچ لکھا کہیں حدیث کی کتاب اچ نہیں میں کہ عقل بھی کو تسلیم نہیں کریں دی اویس کرنی جی ہاں شخص ایک کم کرے کیوں ای وجہ کنوں کہ اویس کرنی تا موقع تے موجود نہ ہا موقع تے کون موجود ہن ابو بکر صدیق موقع تے کون موجود ہن عمر فاروق موقع تے کون موجود ہن عثمان ابن عفان موقع تے کون موجود ہن علی المرتضی اگر ایک کم جائز ہوندا نبی دا بھی دن شہید تھے دن شہید کروانا سنت ہوئے ہا محبت دی علامت ہوئے ہا ابو بکر صدیق تروڑے ہا عمر فاروق تروڑے ہا عثمان غنی تروڑے ہا علی المرتضی تروڑے ہا جیرا کم مولا علی نہیں کیتا اویس کرنی لگ کٹھے کرو ابو بکر دی شان دا مقابلہ نہیں کر سکتا اویس کرنی لگ کٹھے کرو عمر تے عثمان دی شان دا مقابلہ نہیں کر سکتا اویس کرنی لگ کٹھے کرو مولا علی دی شان دا مقابلہ نہیں کر سکتا جیڑا کم مولا علی نے موقع تے کھڑتے نہیں کیتا اویس کرنی بھی وہ کم نہیں کر سکتا کہانیاں سناتے سارے عقیدے کو کچھ نہیں بھی کر سکتا بخاری شریف دی حدیث نبی فرمائے من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ فلیس منا میرے امتیوں یاد رکھا ہے جڑا بندہ کئی مصیبت تے دکھ تے تکلیف چاہتے اپنے رخسار کو پٹے وشق الجیوب گریبان کو پھاڑے ودعا بدعوى الجاہلیہ جاہلیت علی آواز علی کار کوئی آواز کڈے لیس منا او میں محمد امتی تھی کوئی تھی لیکن محمد دا تذکرہ بھی عبادت سمجھ دو آل محمد دا تذکرہ بھی عبادت سمجھ دو اللہ پاک نے آیت مبارکہ پڑھی ہے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا یہ آیت دا ایک حصہ ہے تریہی حصہ یہ پوری آیت نہیں پوری آیت اگر اللہ توفیق دے وے سویرے قرآن مجید ترجمے والا چاگنی 22 سپارے دا پہلا رکوع پڑھی دوسری آیت کے نو شروع ہے یا نساء النبی لستن کا احد من النساء اے نبی دی بیویاں اے نبی دی ازواج مطہرات لستن کا احد من النساء دنیا دی عورتاں جتنا بھی نیک تھی ونجن تہجد گزار تھی ونجن صدقہ خیرات کرن والا تھی ونجن تو علی شان کا مقابلہ نہیں کر سکدیا بس شرط ہے کہ تسا کچھ کم کرو اللہ نے وہ کم کروائیں پہلا کم یہ ہے اقمنا الصلاۃ نماز قائم کرا ہے آتینا الزکات زکات ادا کرا ہے ولا تبرجن تبرج الجاہلیہ نقش و نگار کرتے زیب و زینت اختیار کرتے باہر نہ نکلا ہے کرن فی بیوتکن اپنے گھر دے اندر روا ہے اطیعن اللہ و رسولہ اللہ دی بھی فرما برداری کرا ہے اللہ دے رسول دی بھی فرما برداری کرا ہے اس سارے کم اللہ نے نبی دے بیوے کو آکھن ہن ہی آیت دے آخر فرمائے اندے وچ سیگے بھی سارے مؤنث دے ہیں مؤنث کو جو خطاب ہا بیوے کو خطاب ہا سیغہ بھی مؤنث نہ بولے آخر فرمائے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت اے نبی دے اہل بیت اے نبی دے گھر والا اے میں سارے کم میں دا حکم تو ہاں کوئی وجہ کے نو دیتے کہ اللہ چاہندے تو سا کے نو ناپاکی دور کرام تو آکو پاک تے صاف بناواں پیارے نبی علیہ السلام تے جیملے آیت مبارکہ نازل تھئیے حضرت علی کو نبی علیہ السلام نے سجے علی میرے کل آون حضرت حسن کو
سجے میرے قریب آون، سیدہ فاطمہ کو سجے میرے قریب آون، علی بھی قریب بیٹھے، فاطمہ بھی موجود ہیں، حسن و حسین بھی موجود ہیں، آپ نے اپنی چادر مبارک لہرائیے، لہراتے انہیں پنجے دے اتے سکتیے، جے کو ردائے تطہیر آدم اللہ کے نو دعا کیتیے، اللہم ہاؤلائی اہل بیتی فذہب عنہم الرجسہ وطہرہم تطہیرا، اللہ جی میں میرے بیوے کو قرآن دے اندر اہل بیت شمار کی تھی، پاک اور صاف کی تھی، نجاست کنونہ کو دور کی تھی، اے میرے بچے بھی علی کو بھی اہل بیت شامل فرما، میرے حسن کو بھی شامل فرما، حسین کو بھی شامل فرما، فاطمہ کو بھی شامل فرما، قرآن دی زبانی پیغمبر دے بیویاں اہل بیت، حدیث دی زبانی پیغمبر دے بچے اہل بیت، اور اسا اہل سنت والجماعت اہدو صدا عقیدہ پہ نظریہ ہے، رب دا قرآن بھی سچا، محمد دا فرمان بھی سچا، نبی دے بیویاں بھی اہل بیت، نبی دے بچے بھی اہل بیت۔ سبحان اللہ۔ اسا کہیں دا بھی تذکرہ نہیں سے چھوڑیں دے، کہیں دا بھی انکار نہیں سے کریں دے، کہیں دا بھی تذکرے دے وچ کمی نہیں سے کریں دے۔ تو اگر آکھے کہ کمی کرے نو اے تیرا الزام ہو سے، ادھی دلیل کوئی نہ ہو سے، اسا محمد دے بھی نوکر، محمد دے صحابہ دے بھی نوکر، اہل بیت دے بھی نوکر، اسا ان دا انکار کی میں کر سکدوں؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جد بارج فرمایا ہاں اقضاہم علی، میری امت دا سب تو ولا جج علی ہے، ان دا انکار کی میں کر سکدوں؟ جد بارج پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا ہاں یا علی انکا اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا بچ بھی میں محمد دا بھرا ہیں، آخرت چی میں محمد دا بھرا ہیں، اون علی دا کوئی مسلمان کی وہ انکار کر سکدے؟ جد بارج پیارے مٹھے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو من کنت مولاہن فہذا علی مولا، جیدہ میں مولا اندہ علی مولا، او حضرت علی جنہیں بارے صدا عقیدہ ایمان ہے، النظر الى علی عبادت، علی و جوان جنہیں چہرے نے دیکھن بھی خدا دی عبادت ہے۔ سبحان اللہ۔ امام حسن و حسین دے ابے سیدہ نا کیا؟ حضرت علی حضرت علی، تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے پتر کتنا ہے؟ 18۔ دسو بھی پچھلے، حضرت علی سے پتر کتنا ہے؟ 18۔ کتنا پتر ہیں؟ اگر توجہ ہے تو نہ دسینا بشرطے کہ یاد کرو، باقی تو آپ کو بیاہ کی تھیں نہ کہنا مل سے ہم سائیں کے نہیں۔ کیوں؟ جو انہیں دا مذہب چڑھتی دے، ادھر واقع تے کہانا سنائی کھڑے نا، ابو بکر صدیق دی حضرت علی نہ بن دی ہے، بی بی فاطمہ دے جنازے دے کہنا آئے ہم، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت فاطمہ دا در جلایا، نعوذ باللہ، انہیں دا آپس اختلاف ہا، تو سادہ ہکو سوال ہوئے یار میں کو دسا تا صحیح مولا علی دے پتر کتنا، انہیں دے نا تا دسا، البتہ روایات اختلاف ضرور ہے، 18 11 تے 14، 11 14 18، سادے حساب نال جڑی راجے روایت ہے وہ ہے 18 میں، ہن نہ یاد کرائے نہ دساتے، میں اون دے وچ اپنا مقصد تو آپ کو دساونا چاہتا ہوں۔ دو دا نا عبداللہ، سب تو بڑا شان کہنا ہے اللہ، اللہ دے نام اللہ نا، یہ عرب دے اندر ہن بھی رواج ہے، علی اکبر علی اصغر، جرا پہلے بال جایا اون دے نال رلایا چا اکبر، جرا چھوٹا ہویا اون دے نال رلایا چا اصغر، اے عباس اصغر عباس اکبر علی اصغر، نہ ہی کو علی لیکن وڈے چھوٹے دا اون دے نال لفظ رلایا گیا، یہی لحاظ نال سمجھا ہے۔ دودنا عبداللہ، دودنا محمد، دودنا ابو بکر، دودنا عمر، دودنا عثمان، دودنا جعفر، دودنا عباس، ایک دنا عون، ایک دنا یحییٰ، ایک دنا حسن، ایک دنا حسین۔ او بابا تو تمہیں کو آدھا ہمیں مولا علی تے ابو بکر دی نہیں بن دی، مولا علی تے عمر دی نہیں بن دی، مولا علی تے عثمان دی نہیں بن دی، آ دیکھ بھاویں تو 11 پتر مننے، بھاویں تو 14 پتر مننے، بھاویں تو 18 پتر مننے، ابو بکر نا دا ولاوی پتر موجود ہے، عمر نا دا ولاوی پتر موجود ہے، عثمان نا دا ولاوی پتر موجود ہے، مولا علی نے اپنے پترے دا نام ابو بکر دی محبت
ابو بکر رکھے، عمر دی محبت عمر رکھے، عثمان دی محبت عثمان رکھے. اج تو اپنے پتر دا نام اپنے پیر دے نام تے رکھے نہیں، استاد دے نام تے رکھے نہیں، ابے دے نام تے رکھے نہیں، دادے دے نام تے رکھے نہیں، ولی دے نام تے رکھے نہیں، صحابی دے نام تے رکھے نہیں، اہل بیت دے نام تے رکھے نہیں. مولا علی کی میں دشمن دے نام دے اتے اپنے بچے دا نام رکھے نہ نہیں. مولا علی نے اپنے پترے دا نام ابو بکر رکھتے، مولا علی نے اپنے پترے دا نام عمر رکھتے، مولا علی نے اپنے پترے دا نام عثمان رکھتے. تو آکو ساکو درس دیتے حیدری اوہ سے، علی دا منن والا اوہ سے جہدے گھر دے سہن دے اندر ابو بکر عمر عثمان دے نام دے بچے موجود ہو سے. سبحان اللہ سبحان اللہ. ایک نو یا کتے چل جرا ساتھی کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزہ مبارک تے اللہ سی اسا سارے کو گھنوائے. آمین. نبی سے دے روزہ مبارک کے چلو قبری بیاں ہیں. ایک قبر والے دانا ہے ابو بکر، بی قبر والے دانا ہے عمر ابن الخطاب. ذرا مدینہ کو سفر کر کوفہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے روزہ انور تے امام حسین دے روزہ انور وچ بھی دو قبری بیان. ایک دنا ابو بکر ہے، ایک دنا عمر ہے. تو سوال کرے سے نبی دے کٹھے ابو بکر کون ہے، نبی دے کٹھے عمر کون ہے، حسین دے کٹھے ابو بکر کون ہے، حسین دے کٹھے عمر کون ہے. آ سنی دے سٹیج تو علماء دیوبند دے سٹیج تو سبق گھنون، محبت دا درس گھنون. میں تھا محبت کھناون آیا، نفرت کھناون نہیں آیا. جی میں صحابہ تے اہل بیت دا پیار رہا، جی میں صحابہ اور اہل بیت دی محبت ہے. اج تو بھی آپس دے اندر محبت پیدا کر، پیار پیدا کر. صحابہ کو بھی من، اہل بیت کو بھی من. صحابہ بھی دین دا حصہ، اہل بیت بھی دین دا حصہ. صحابہ دا انکار بھی دین کے نو خارج ہون دا سبب، اہل بیت دا انکار بھی خارج ہون دا سبب. نبی دے کٹھے جڑا ابو بکر ہے نبی دا سورا ہے، نبی دے کٹھے جڑا عمر ہے نبی دا سورا ہے. حسین دے کٹھے جڑا ابو بکر ہے حسین دا بھرا ہے، حسین دے کٹھے جڑا عمر ہے حسین دا بھرا ہے. مولا علی دے شہزادے کہ تک ابو بکر عمر کو انج کرے سے تو انج نہیں کر سکدا. اگر مولا علی دے پترے دا نام گھنن دی سخت کوئی بھی تو قوم کو روئی. 72 شہدائے کربلا دے وچوں اہل بیت دے 27 افراد بچے خواتین شہید ہوئے میدان کربلا دے اندر. میدان کربلا دے اندر او ابو بکر شہید بھی موجود ہے، عمر شہید بھی موجود ہے، عثمان شہید بھی موجود ہے. ذرا مار کے کو آخ کہ او لوگو ذرا شہدائے کربلا دی لسٹ کریو، کربلا دے شہید دا نام تا دسو. کیا وہ جائے ملے نام دسے سے اندھے وچ ابو بکر ہو سے، جائے ملے نام دسے سے اندھے وچ عمر ہو سے، جائے ملے نام دسے سے اندھے وچ عثمان ہو سے. میں ایک بندے کے لئے پوچھا یار تو ہے جنہی ٹھیکری رکھتے انہوں تے سجدہ کرے نہیں، یہ ٹھیکری کیا ہے؟ وہاں کہ کربلا دی مٹی ہے. میں کہ انہیں وچ کیا برکت ہے؟ وہاں کہ ہی کربلا دی مٹی دے اندر کربلا دے شہیدیں دا خون ہے. میں اندھے تے سجدہ کرے نا کربلا دے شہیدیں دے ہوتے. میں کہ کربلا دے شہیدیں وچوں ابو بکر شہید بھی موجود ہے، عمر شہید بھی موجود ہے، عثمان شہید بھی موجود ہے. تو ابو بکر کو نہ من، عمر کو نہ من، عثمان کو نہ من، لیکن جڑی ٹھیکری رکھے نہیں اندے وچ بھی خون موجود ہے ابو بکر عمر عثمان دا. اندے اندر بھی خون موجود ہے. حضرت ابو بکر عمر عثمان کدیں علی المرتضیٰ کو جدا نہیں تھی سکتے. سیدنا علی المرتضیٰ دے بڑے بھائی ہیں جنہاں نام ہے جعفر طیار. کیا نام ہے؟ حضرت جعفر طیار شہید تن غزوہ موتا دے اندر. غزوہ موتا دے اندر شہادت تو بعد جائے ملے انہیں دی بیوی سیدہ اسما، نا کیا سیدہ اسما بیوہ ہوئے، عدت گزریے. مولا علی رضی اللہ تعالیٰ عنہ این بھابی میرا دل لہ دے میں تمہارا نکاح کراں. جی بھیا بالکل میں تیار ہاں. ابو بکر صدیق کنیں گے ابو بکر نال اپنی بیوہ بھابی دا نکاح کیتے. میں کہے کہ سوال کرے نا آپس نہ بن دی ہے اپنی بھابی دا نکاح ابو بکر نال کیوں کیتے؟
अबू बकर सिद्दीक नाल निकाह थी गए, शादी थी गई है। अल्लाह ने बेटा अता कीते जेदा नाम मुहम्मद इब्ने अबी बकर रखा गए। महीने रहा जै वेले हजरत अबू बकर सिद्दीक फौत थे। अबू बकर सिद्दीक की वफात के बाद उनकी बीबी सैयदा अस्मा जेड़ी पहले जाफर तैयार दी बेवा हन, उन्हें दे नाल अबू बकर दा निकाह था। अबू बकर वफात पाती है, वल उहा मई वल उहा बीबी बेवा थई, वल हूं हजरत अबू बकर सिद्दीक दी बेवा नाल मौला अली ने निकाह कीते। कोई दुश्मने दे बीवे नाल भी निकाह करे दे, दुश्मने दे बेवा को भी अपने घर टिके दे। उनके घर दे अंदर छोटा बच्चा हा जेड़ा पुत्र अबू बकर दा हा, जेदा नाम मुहम्मद इब्ने अबी बकर हा, पुत्र अबू बकर दा हा, पल्ला सोने सैयदना अली दे घर। सुभान अल्लाह, सुभान अल्लाह। पल्ला सैयदना अली अल मुर्तजा रजी अल्लाह तआला अन्हु निवी जुदा कर सकदा सहाबा और अहले बैत किनो। आ जरा आगू ते चल, सैयदना इमाम अली रजी अल्लाह तआला अन्हु दे इन्हें 18 बेटे दे विचों अल्लाह ने इमाम हसन हुसैन को बहुत बड़ी शान अता की थी। इतना शान अता की थी, प्यारे नबी फरमाए अल हसन वल हुसैन सैयदा शबाब अहलिल जन्ना। हसन ते हुसैन जन्नती नौजवान दे सरदार हैं। प्यारे महबूब ने फरमाया अल हसन वल हुसैन या इस्मान मिन अस्माए अहलिल जन्ना। हसन ते हुसैन जन्नती नामे विचों अल्लाह ने मेरे को दुहाई ना अता की थी। मेरे प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया हमारे हान अताया मिनद दुनिया, ए मेरे दुनिया दे दू फुल हैं। मेरे नबी फरमाए अल्लाहुम्मा अबनाया व अबना इब्नती, अल्लाह ए हसन ते हुसैन मेरे भी पुत्र हैं, मेरे धी दे भी बाल हैं। अल्लाह तू भी इन्हां मोहब्बत कर, मैं भी इन्हां मोहब्बत करना। जड़ा इन्हां मोहब्बत करे तू भी इन्हां मोहब्बत कर। प्यारे नबी अलैहि सलाम वेंदे पेन, सैयदा फातिमा दे घर के नु टपन, इमाम हुसैन रोंदे पे हन। हजरत नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दरवाजे के नुझाती पाते फरमाया फातिमा अलम तालमी अन्न बुकाहु यूजीनी, ऐ फातिमा क्या ते को पता नहीं हसन हुसैन दा रोना मैं मोहम्मद को तकलीफ दे दे, हसन हुसैन को ना रोवाया कर। ए ओ हसन हुसैन हन जेदे मूढ़े जेदी सवारी नबी दे मूढ़े बने। ए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दोहतरे हैं, लेकिन इन नाल एक बीवी अर्ज की वना ए त मौला अली दे 18 पुत्र हैं, दू जना दे सनन बातें को लुके ने। ते हसन हुसैन नबी से जे क्या लगदे हैं? दोहतरे। क्या लगदे हैं भाई? क्या लगदे हैं? नवासे। नबी सिंह दे ये दू नवासे हैं या बाकी भी हैं? कोई बेबी हैं? चौके माशाअल्लाह 4 नवासे कुल, 4 दोहतरे, क्योंकि नबी दा बेटा कितना है? 4। मेरे को एक बंदा आखन लगा कि मौलवी साहब तैं तो बयान कीते कि नबी दी चादर दे तल्लू एक बेटी है, ये बीबी सैयदा फातिमा, वल तू अदी 4 हैं, अगर 4 होवे ना तो बाकी 3 क्यों नहीं आया? मैं के बेटा ए वाकया है 8 हिजरी दा। नबी सी जरन चादर सटी है, जिन्हें बाकी 3 धीरी हैं वो 8 हिजरी के पहले पहले वफात पा चुके हैं। अगर होवे ना तो चादर तलू जरूर आ। ई वजह के नबी दा 4 बेटिया, पहली बेटी दा नाम सैयदा ज़ैनब, दूजी बेटी दा नाम सैयदा रुकैया, तीजी बेटी दा नाम उम्मे कुलसूम, चौथी दा नाम सैयदा फातिमा तु ज़हरा। वड्डी वड्डी बेटी पर नहीं आपने हजरत अबुल आस को, क्या नाम है? हजरत अबुल आस। इन्हें विचू अल्लाह ने एक बेटा दिता, एक बेटी दी। हजरत ज़ैनब दे पेट विचू कितना बच्चे? 2, एक बेटा एक बेटी। बेटे दा नाम रखा गया अली। क्या नाम रखा गया? अली बिन अबुल आस। ए नबी सिंह दा वड्डा दोहतरा, वड्डी धी दे पेट विचों अली बिन अबुल आस। अल्लाह ने हजरत ज़ैनब को दूजी धी दी, जेना नाम रखा गया उमामा। ए ओ उमामा है बुखारी शरीफ दे अंदर हमदे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे काना युसल्ली व हुवा हामिल उमामा के नबी से को ए बेटी ए नवासी ए दोहतरी इतना प्यारी है। आप बाज औकात तहज्जुद दी नमाज पढ़न आवे रहा, आप बाज औकात नवाफिल पढ़दे हन। ए उमामा आप दे बूढ़े दे उत्ते सवार होंदी है।
جے ویلے رکوع سجدے وچ ونجنا لہا چھوڑنا قیام تے انہاں والے اتے ہوندے کان یصلی وہو حامل امامہ گویا پہلا نواسا پہلا ڈوہترا علی بن ابو العاص پہلی ڈوہتری وڈی دھی کنو حضرت امامہ جے ویلے سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی بیوی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی لخت جگر سیدہ فاطمہ دا انتقال تھی من پہ آپ نے آخری وقت فرمایا علی کیا تیرا دل کرے دے اگر میں دنیا میں چلی وجہ بھی شادی کرے سے علی المرتضی نے مشورہ کی تھے فاطمہ جی میں تو مشورہ دے میں حضرت فاطمہ نے عرض کی تھے علی المرتضی اگر میرے بعد شادی کرن چاہیں میری بھانجی جوان ہے جننا امامہ ہے میری بہن زینب دی تھی ہے وہ جوان ہے اگر میری بعد شادی کرن دا موڈ تھی وے تو میری بھنے جی نال شادی کری او بی بی ہے سیدہ امامہ دوجی بیٹی ہے سیدہ رقیہ سیدہ رقیہ کا نکاح تھا حضرت عثمان نال لیکن غزوہ بدر دے موقع تے حضرت رقیہ بھی وفات پا چکے ہیں نبی علیہ السلام نے دوجی بیٹی دی تھی نے چو کوئی اولاد نہ تھی جننا سیدہ ام کلثوم ہے اللہ نے حضرت عثمان سے کو ام کلثوم دے پیٹ وچ ایک بیٹا دیتا جننا رکھا گیا عبداللہ بن عثمان اے دوجا ڈوہترا حضرت ام کلثوم دے پیٹ وچو حضرت عثمان سیدہ ہے حضرت فاطمہ چوتھی لخت جگر اندے وچو اللہ نے دو ڈوہترے عطا کیتے پیارے محبوب کو ایک دنا حسن ایک دنا حسین ای وجہ کے نو اسا سنی ایک دے بھی قائل نہیں دو دے بھی قائل نہیں پانچ دے بھی قائل نہیں صرف 12 دے بھی قائل نہیں صرف 14 دے بھی قائل نہیں سنی او ہے جڑا محمد دا بھی غلام ہے محمد صحابہ دا بھی غلام ہے محمد دی ساری آل اولاد دا بھی غلام ہے ایک دے نہیں 12 دے نہیں 4 دے نہیں 14 دے نہیں سب دے غلام اے 4 نواسے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اور ان کے نوابو چلو اللہ نے انہیں نواسے وچوں امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ کو بڑا شان اور مقام عطا کیتے ان شان و مقام دی بدولت اسا انہیں دے بھی نیاز مند اسا انہیں دے بھی نوکر جی میں صحابہ دا ذکر کرنا اپنے واسطے باعث سعادت سمجھ دوں اہل بیت دا ذکر کرنا بھی اپنے واسطے باعث سعادت سمجھ دوں آخری 5 منٹ حضرت قدوسی صاحب دامت برکاتم العالیہ تشریف گینا ہے میں واقعہ کربلا دے عنوان نال ایک دو گالی عرض کرتے اپنی گال ختم کرے نا عام طور دے ہوتے ایسا کہ سوال کیتا میں نے کہ یار تسا واقعہ کربلا بیان نہیں کریں گے کیوں نہیں بیان کریں گے اندے وچ کیا راز ہے تسا یزید دے حمایتی ہو یزید دی حمایت کریں دو آؤ میرے اکابر علماء دیوبندہ نظریہ مولانا محمد یوسف لدھیانوی رحمت اللہ علیہ آپ کے مسائل اور ان کا حل دے اندر لکھ دیں کہ یزید کی زندگی دے 3 سالہ دور اقتدار دے ہوتے 3 کالے کارنامے ہیں 3 سیاہ کارنامے ہیں جدے وچوں پہلا کارنامہ بیت اللہ شریف دے ہوتے سنگ باری ہے دوجا کارنامہ حضرت امام حسین دی شہادت ہے تیجا کارنامہ مسجد نبوی دے ہوتے حملہ کرایا مسجد نبوی دے حملے دے دوران جیملے یزید کی سنگ باری تھی یزید نیزے مارے توپا ماریا مسجد نبوی 7 دی بند رہ گئی ایک روایت دے مطابق 3 دی بند رہ گئی انہیں 3 دی دے اندر سعید ابن مسیب رحمت اللہ علیہ المعجم الکبیر طبرانی دی روایت دے مطابق تفسیر کبیر رازی دے مطابق 3 دی مسجد نبوی یزید بدبخت حملے دے وچوں بند رہ گئی انہیں 3 دہاڑے دے وچ جیملے نماز دا ٹائم تھی وہا حضرت سعید ابن مسیب آدم میں اندر رہ گیا میں باہر نہیں نکل سکیا کیونکہ باہروں توپاں چل دے پہ ہن نیزے چل دے پہ ہن تیر تے تلواراں چل دے پہ ہن کرفیو دا نظام ہا پورا مدینہ بند ہا مسجد نبوی بند ہی میں اندر ہم باہر نہیں نکل سکیا جرا باہر ہا اندر نہیں آ سکیا جائم ویلے بھی نماز دا ٹائم تھی وہا اقامت دا ٹائم تھی وہا نبی دے روزے وچوں آزان دی آواز بھی ہم دی ہے اقامت دی آواز بھی ہم دی ہے اے حضرت لدھیانوی رحمت اللہ علیہ لکھے 3 یزید دے سیاہ کارنامہ امام حسین دی شہادت بیت اللہ تے حملہ واقعہ حرہ دے موقع تے مسجد نبی تے حملہ دسو جیڑا بندہ
مسجد نبی تے بھی حملہ کراوے، خانہ کعبہ تے بھی حملہ کراوے، امام حسین تے بھی حملہ کراوے، تو کیویں یقین کر سکتی میں ان دی حمایت کرے سا؟ علماء دیوبند عقیدہ اور نظریہ ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے قتل دے اندر، شہادت دے اندر یزید سمیت جیڑا بندہ بھی ملوث ہا، جیڑے بندے دا آرڈر ہا، جیڑے بندہ حمایتی ہا، جیڑی بھی رضا ہے، اللہ دی بھی اندو تے لعنت، اللہ دے فرشتے دی بھی لعنت، اسانی بھی اندو تے لعنت۔ سارا کوئی تعلق نہیں یزید نال، اسا حسینی ہوں، اسا امام حسین دے جھنڈے تلو جمع تھی من چانو، امام حسین دی سفارش کرنو، سارا کوئی تعلق نہیں یزید نال۔ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ تا فرمیدن یزید دا اسلام ہی نہیں بچا، کیونکہ انہیں امام حسین کو شہید کرتے، امام حسین کو قتل کرواتے، امام حسین دی شہادت تو بعد انہیں پیارے پیغمبر کو دکھ پہنچائے، تکلیف پہنچائے۔ اگر تیرے پتر کو کوئی قتل کرواوے تیرے دل وچ کتنا دکھ ہوندے، تیرے بھرا کو کوئی شہید کراوے تیرے دل وچ کتنا دکھ ہوندے۔ آیا او زبان مبارک جے کو پیارے پیغمبر نے چوسی ہے، او کندھے مبارک جدوں تے حضرت حسن حسین سوار ہن، او مدینہ شریف جتا امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ واسطے نبی نے نماز کو لمبا کر دیتے، اگر انہیں دے ہوتے انہیں دی لاش کو کٹتے، انہیں جسم مبارک دے ہوتے چھڑی ماری بنجے، انہیں دے جسم کو چاہتے نیزے تے لٹکایا بنجے، انہیں قاتلے کو سزا نہ دیتی بنجے، کیا ہے نبی کو عذیت دیون نہیں، کیا ہے نبی کو تکلیف دیون نہیں؟ تیرا میرا تا عقیدہ ہے نبی قبرت زندہ ہے، نبی سارا سلام سن دے، نبی ساری کلام سن دے، کیا وہ کوئی پتہ نہ لگا ہو سے میرے حسین نال یزید نے کیا کیتے؟ اگر لال مسجد دا سانیہ ہوئے مشرف قاتل ہے، امام حسین دا سانیہ یزید قاتل نہیں؟ بالکل حمایتی ہے، کوئی دو راہ نہیں۔ یہ وجہ کو امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے ایمان دا بھی انکار کر دیتا کہ انہیں ایمان ہی نہیں بچتا۔ بہرحال جو بھی ہوئے سارا یزید نال کوئی تعلق نہیں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو پتہ لگے کہ یزید کی بیعت تھی نہیں پئی ہے، امام حضرت سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بعد انہیں کو حاکم بنانا چاہتے ہیں۔ اس سوال تھی نے بھی حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے ان کو حاکم کیوں بنایا؟ یہ یاد رکھا ہے سر اکابرین دا عقیدہ، حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کوئی عالم الغیب نہ کہ میرے بیٹے بدبخت نے کیا کرنے، انہیں کیا نظریات ہونے اور انہیں اگو انتے کیا گل کھناونے۔ آج کل دنیا آدھی ہے یزید غزوہ قسطنطنیہ وچ شریک ہا، نبی سی فرمایا ہا غزوہ قسطنطنیہ دے شریک دے بارے کہ جڑا غزوہ قسطنطنیہ وچ شریک تھی سے کانا مغفور اللہم، انہیں گناہ سارے دے سارے معاف تھی ویسے۔ میں کہ حاجی جڑا حج تے ونجے انہیں بارے نبی فرمائے انہیں بھی سارے گناہ معاف، لیکن گناہ معاف ہوئے تھی سن جڑے پہلے کرتے حج کرتے معاف کروئیے۔ اے غزوہ قسطنطنیہ وچ یزید دے اوہ گناہ معاف جڑے پہلے کرتے ہیں، بعد دے اندر قتل حسین شہادت حسین دا واقعہ اون واقعہ نال معاف نہیں تھی لگا۔ اگر تو آکھے فلاں صحابی بیعت کی ہے، فلاں صحابی دی جنازہ پڑھائی ہے، فلاں صحابی نے انہوں تعلق تھا، اگر صحابی نے بیعت کی ہے قتل حسین کی نو پہلے کی ہے، صحابی نے بیعت کی ہے واقعہ حرہ کے نو پہلے بیعت کی ہے، صحابی نے بیعت کی ہے کائنہ مسجد نبوی دے ہوتے حملے کے نو پہلے بیعت کی ہے، جائیں ملے واقعہ حرہ 28 وجہ کے نو ہے پورے مدینے والے نے جائیں ملے شہادت حسین تھئیے ان دی بیعت توڑیے، بیعت جائیں ملے توڑیے، ان بدبخت نے مدینہ والے تے حملہ کیتے تا مسجد نبوی بند رہ گئی ہے، جائیں ملے مدینہ والے بھی بائیکاٹ کر دیتے، سارا بھی کوئی تعلق نہیں یزید کا۔ سبحان اللہ۔ جائیں ملے حضرت حسین کو پتہ چلے کہ ایمیں تھی نہ پہ گورنر آئے انہیں آنتے آکے سے بیعت کرو، آپ نے فرمایا میں کو سوچن دیو، سیدھا چلے مکے مختصر کرتے مکے وینتے مشورہ کیتے، صحابہ کرام آگئے سیدھو سکنے خط ہیں لیکن نہ منیو، بے وفا لوگ ہیں تو انہوں وفا نہ کرے سن، لیکن انہیں تیار کی گئے۔ عبداللہ ابن عباس نے عرض کیتے صحیح کم از کم اپنے بچے کو نہ گھنتے بن دیو، اپنے بچے کو گھنتے چلے گئے، رستے دے اندر فرض دکھ شاعر ملے، پوچھے کوفہ والے دا کیا حال ہے، میں کہنے تا اتنا خط لکھ دیں،
وہ آدھے انہیں دے دل توارے نال ہیں، تلواراں یزید نال ہیں، جے میرے اگو تے چلیں ول اگو تے ونتے ہوں وقت حضرت نعمان ابن بشیر رضی اللہ تعالی عنہ ہوں وقت علاقے دے گورنر ہن. حضرت امام حسین نے پہلے اپنے سوت مسلم بن عقیل کو بھیجا ہا، انہیں ونتے اتھا بیعت کی تھی، کئی ہزار لوگیں بیعت کر گی دی. حضرت مسلم بن عقیل خط لکھ دیتا، حسین مخلوق تواری انتظار چھے، جلدی ہو، رستے دے اندر بندے ملے. وہ آکے سی ٹھیک ہے مسلم بن عقیل تو آپ کو خط لکھا ہا، لیکن مسلم بن عقیل شہید تھی گئے. حضرت امام حسین نے مشورہ کیتے، مشورہ تھا کہ نہیں اسا چل دوں، یا اپنی جان قربان کر دے سوں، یا اپنا قصاص گھنتے وے سوں، یا ول اسا ہی میں واپس نہیں سے ویندے. اگو تے چلیں حضرت نعمان ابن بشیر کو ٹاسک ملے، ونجو حسین کو روکو، حضرت حسین کی بیعت گنو. حضرت نعمان ابن بشیر ہیں، مذاکرات تھے، لیکن پچھو یزید کی طرفوں آرڈر آگے کہ نعمان کو ہٹا جو، کیونکہ اے حسین نہ لڑائی نہیں کرنا پیا. او یزید دے دفاع کرن والو، اگر یزید کا کوئی قصور نہیں نعمان ابن بشیر صحابی کو معزول کرتے. ظالم و جابر ابن زیاد عبید اللہ ابن زیاد جنرل یزید کی بندی بھی نہ ہے، یزید دا تعلق نہیں بھی رہا، یزید دی محبت بھی نہ ہے، یزید دی دشمنی ہے، یزید دی نفرت ہے. ول ہوندے درتے کیوں گے ان ظالم کو حکمران کیوں بنائے، گورنر بناتے، اوکو بھیجے. اوے عبید اللہ بن زیاد نے بدبخت نے جبہ پاتے، داڑھی مبارک کو تیل لاتے، ول انہیں سر سے پگڑی رکھتے، منہ وات سے روانہ تھی گے. کوفہ دے اندر ہے، لوگے کو انتظار ہے کہ مسلم بن عقیل خط لکھ چکے ہونے حضرت حسین تشریف گھرنا. حسین انہیں سمجھے اے عبید اللہ بن زیاد نہیں، اے حضرت حسین ہیں. عبید اللہ بن زیاد جو ہی چپتا ویندے، لوگ آدھے بن مرحباً یبن رسول اللہ، اے اللہ دے رسول دے بیٹے خوش آمدید، اہلا و سہلا مرحبا. عبید اللہ بن زیاد ویندا پہ دل اچ کھلدا ویندے کہ یار انہیں کو کیا ہے، اے میں کو حسین سمجھی ویندن. گورنر ہاؤس کے اندر چلے گئے، اتھا ونتے نعمان ابن بشیر نے ملاقات کیتی ہے، اکو یزید دا خط لیتے، اکو روانہ کیتے. اتو کوفہ دے لوگ کٹھے تھے، اتو دے جڑے چمچے کڑچے ہن جویں اتھا کوئی سردار آوے ایک گروپ دا، اندے سارے چمچے کٹھے تھی وینن، وہ سارے چمچے کٹھے تھی گے، قومیں والے کٹھے تھی گے. مسلم بن عقیل میرے حوالے کرو، ایک فقیر آدمی کو فقیر دے لباس بھیجا، ونجو مسلم بن عقیل کو تلاش کرو. وہ بندے کو پیسے دیتے گے، وہ ونتے ہر کہیں کو پوچھتا ہا یار میں کو پتہ رسو، میں مسلم بن عقیل دے پیسے لیونے، میں انہیں کو جہاد فنڈ جمع کراونے، میں انہیں تعاون کرنے. آخر کہیں نہ کہیں دسا دیتے خیر خانے، مسلم بن عقیل تک پہنچ گئے. بیہانی بن عروہ دے گھر مسلم بن عقیل موجود ہے، وہاں تے یزید کو ابن زیاد کو دسا دیتے. ابن زیاد تے بقول ہانی بن عروہ بھی آگئے. ابن زیاد آکھے تو اپنی مقتل گاہ پہنچ گئی. وہ آکھے سی او کیویں، وہ آکھے سیدھا دس مسلم بن عقیل کی تھے. وہ آکھے میرے علم وچ نہیں، وہ آکھے نہیں تیرے گھر دے اندر موجود ہے. وہ آکھے کوئی نہیں. وہ فقیر کو سرویس جے ویلے اس سامنے تھے، وہ آکھے تو میں کیوں پوچھ دی، اگر مسلم بن عقیل میرے پیر دے تلو ہوئے ہا، میں پیر اوتے رکھ کھڑا ہا، اوکو لکا کھڑا ہا، ول بھی تو پوچھے ہا، تلوار رکھتے نیزہ رکھتے میں نہ رساوا ہا. الغرض ہانی بن عروہ کو شہید کر دیتا گئے، مسلم بن عقیل کو شہید کر دیتا گئے. انہی شہادت تو بعد حضرت امام حسین تشریف گئے. عبید اللہ بن زیاد نے دفاع کیتے، ایک گورنر ہے او کو چینج کر دیتا گئے. عمر بن سعد دی عبید اللہ بن زیاد نال نہ بن دی ہے. عمر بن سعد کو رائے علاقے دی گورنری دا لالچ دیتا گئے، تمانی دی گئی ہے تے وہ گورنر بنے سا. عمر بن سعد نے آتے حضرت حسین نال مذاکرات کیتے، مذاکرات دے طے تھا. امام حسین نے آکھے یا میں کو پیچھو تے ونجن دیو، یا یزید کی نے ونجن دیو، یا میدان جہاد وچ ونجن دیو. عمر بن سعد نے آکھا کہ میرا کم بن گئے، خون ریزی کی نو بھی بچدا اور یزید کی تو رہ دی گورنر بھی کھندا. لیکن ابن زیاد کی نے جو ہی خط پہنچے، ابن زیاد دے خط پہنچن دے بعد شمر ذل جوشن اتھائی موجود ہا. انہیں اندر مشورہ کیتے، وہ آکھے نہیں صرف ہکا شرطے یا بیعت کریں یا قتل ہے. انہیں خط لکھ دیتے، اگر حسین بیعت کرے ٹھیک ہے، اگر بیعت نہ کرے قتل کر دیو، لڑائی کر دیو. لڑائی تھی. بدبخت شمر نے عمر بن سعد نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے
قافلے کو شہید کر دیتا. امام حسین بھی شہید تھے, شہید نماز کی حالت تھے, قرآن دی تلاوت تھے. اے او واقعہ جڑا میں تمہارے سامنے بیان کیتے, اے اہل سنت دی کتابیں وچ بھی, اہل تشیع دی کتابیں وچ بھی بار روایت امام باقر, امام جعفر صادق موجود ہے. ایک نو حق دے ہوتے جڑا بدھایا گے, گھٹایا گے, وہ صرف آپ بنایا ہویا واقعہ ہے, کیونکہ وہ وقت موجود امام زین العابدین ہن, سیدہ زینب ہن, باقی تو سارے اوہے کوفی ہن, یزیدی ہن. اتنا واقعہ بیان کیتا گے کہ امام حسین کو شہید کرتے یزید دی دربار سر آندا گے. ہاں دو روایتیں, بعض روایت ابن زیاد دے بارے چمدے کہ انہیں زبان تے چھڑی لاتی, بعض روایت دے اندر یزید دے بارے چمدے انہیں چھڑی لاتی, اور ایک یزید دی روایت دے وچ اے وی ہمدے البدایہ والنہایہ دے اندر موجود ہے. ابن یزید دے دور دے اندر یزید دے سامنے ایک بدبخت اٹھا, وہ کہ جڑی زینب تارے سامنے کھڑی ہے, اے مال غنیمت وچ بے کو دے دیو. حضرت بی بی سیدہ زینب چیختے آ دیے, ظالم تے کو اہل بیت دے خاندان دا احساس نہیں, ایک کیا کھڑا بکواس کریں دی, نہ تے کوئی دا اختیار ہے, نہ ہی یزید کوئی دا اختیار ہے. یزید بدبخت اتھائی بھی بولتیا, وہ کہ نہیں تو غلط بھی آدھی, میں کو اختیار ہے. بی بی سیدہ زینب آکے تے کو ہوں والے اختیار ہو سے, جے میرے تم میرے نانے دا دین چھڑے سے, وال کچھ نہیں ٹکایا, اپنے گن مین ذمہ لاتے باحفاظت مدینہ واپس پہنچایا. اتو ایک سا کو سبق ملیا کہ جن امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حق اور سچ دے ہوتے اپنی جان دا نظرانہ پیش کیتے, نماز دے ہوتے اپنی جان دا نظرانہ پیش کیتے, تلاوت قرآن دے ہوتے اپنی جان دا نظرانہ پیش کیتے, جڑی چیز کو حق سمجھے وہ حق دے ہوتے اپنی جان دا نظرانہ پیش کیتے. کوئی کمپرومائز نہیں کر سکتا. توارے سارے واسطے بھی بحیثیت حسینی اے درس اور سبق ہے, اساوی حسین والی کار, نہ نماز چھوڑوں نہ قرآن دی تلاوت کو چھوڑوں. اللہ تبارک و تعالی اسا سارے کو سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نال سچی محبت, سچی عقیدت نصیب فرماوے. وآخر دعواہم الحمدللہ رب العالمین.